السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔
زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، سارے جہان وچوں سارے جہان وچوں آمینہ دا لال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، سارے جہانوں نرالا سارے جہانوں نرالا حسن و جمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زمین و آسماں وچ پھر لے تو دو جہاں وچ، زمین و آسماں وچ پھر لے تو دو جہاں وچ، محبوب کبریا دی محبوب کبریا دی کوئی نئی مثال ہونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، جے لبنائی نبی نو لب لے ابو بکر نو، جے لبنائی نبی نو لب لے ابو بکر نو، جے لبنائی نبی نو لب لے ابو بکر نو، ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جات نال ہونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، قدماں دی یارو آہٹ جنتی بھی سن دے پینے، قدماں دی یارو آہٹ جنتی بھی سن دے پینے، قدماں دی یارو آہٹ جنتی بھی سن دے پینے، طیبہ دی گلیاں وچ طیبہ دی گلیاں وچ جدوں ٹردا بلال سونا، ایک باری پھر کہہ دو، کتنا پیارا جملہ کہ قدماں دی یارو آہٹ جنتی بھی سن دے پینے، قدماں دی یارو آہٹ جنتی بھی سن دے پینے، طیبہ دی گلیاں وچ طیبہ دی گلیاں وچ جدوں ٹردا بلال سونا، چہرہ زلفاں کمال حسن زلفاں کمال حسن زلفاں حسین حسن
چہرہ کمال سونا سارے جہان وچوں آمینہ دا لال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا. حمد و ثنا تعریفات کبریائی بڑائی یکتائی تنہائی شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی اللہ رب العزت دی ذات واسطے ہے. درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین امام المتقین رہبر کل ہادی کل شمع سبل عبداللہ دے چند دکھیاں دے سجن نبیاں دے سردار ساڈی سب دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلوات اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. معزز بھائیوں بزرگوں پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں، میری دعا ہے کہ جو میرے بھائی اور بہنہ اول وقت مسجد دے اندر تشریف لے کے آئے نے، اللہ رب العزت انہا خوش نصیباں دا اول وقت مسجد دے اندر تشریف لے کے آنا قبول و منظور فرما کے نجات دے لئی ذریعہ اور سبب بنائے. آج دے خطبہ جمعہ اندر میں تہاڈے سامنے امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی رضائی خالہ جان سیدہ ام سلیم انصاریہ بنت ملحان رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کرنا ہے، کیونکہ گزشتہ 3 جمعے جڑے نے او تابعین دے مقدس زندگیاں دے متعلق تسی سماعت فرمائے نے، تو میرے دل اندر اللہ تعالیٰ نے بات پیدا کی تھی کہ مستورات عورتاں دے حوالے دے نال بھی عظیم و شان عظیم المرتبت خاتونہ دا عورتاں دا ذکر خیر کیتا جائے، تاکہ ماما بہنہ دی بھی حوصلہ افزائی ہوئے اور اونا دی بنال تربیت ہوئے. سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ رسول کائنات علیہ السلام دی رشتے دے اندر رضائی خالہ جان لگ دیا نے، یعنی کہ سیدہ ام سلیم نے اور رسول کائنات علیہ السلام دی والدہ محترمہ نے ایک کوئی ماں دا دودھ پیتا ہے. اور سیدہ ام سلیم انہ دی کنیت ہے، انہ دا اصل نام ہے غمیسہ یا رمیسہ. انہ دے نام اندر مورخین نے اختلاف کیتا ہے، لیکن انہ دی کنیت ام سلیم ہے. تو ام سلیم اپنی کنیت تو زیادہ پہچانیاں جاندیاں نے، کنیت انہ دی زیادہ مشہور ہو گئی، رشتے دے اندر آپ دی رضائی خالہ جان لگ دیاں نے، اور ایک خونی رشتہ ہے اور دینی اور اسلامی رشتہ جڑا ہے. اس رشتے دے حساب نال رسول کائنات علیہ السلام دی بہت عظیم و شان صحابیہ نے تے صحابی تے صحابیہ دے متعلق تسی جان دے ہو کہ رسول کائنات علیہ السلام نے فرمایا ہے جس شخص نے اور جس عورت نے حالت ایمان اندر میرے چہرے دی زیارت کر لی، اللہ تعالیٰ نے اس شخص تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے اور اپنی جنت نو واجب کر دیتا ہے. دوسرے لفظ اندر اس طرح سن لو کہ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ تے اللہ تعالیٰ نے اپنی جنت جڑی ہے نا انہوں واجب کر دیتا ہے. بلکہ ایک اور حدیث مبارکہ ایمان تازہ کر دین والی، رسول کائنات جدوں معراج تے گئے نا تو رسول کائنات علیہ السلام نو کسے دے قدماں دی آہٹ سنی، کسے دے چلن دی آواز رسول کائنات نے سنی. رسول کائنات علیہ السلام نے پوچھا اس ساڑے نال کون چل رہا ہے، ایک کدے قدماں دی آہٹ ہے، ایک کدے قدماں دی آواز ہے، ایک چلن والا کون ہے؟ تو دسن والے نے دسیا اے اللہ دے پیارے پیغمبر اے تواڈی صحابیہ غمیسہ بنت ملحان یعنی سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نے اے چل دیاں مدینے دی سرزمین تے نے، اے چل دیاں مکے دی سرزمین تے نے. اللہ تعالیٰ انہاں دے قدماں دی آہٹ جنت دے اندر جاری فرما دیندے نے.
اتنی عظیم و شان عورت رسول کائنات نے بے شمار مرتبہ انہوں جنتی ہون دی بشارت دیتی ہے۔ توڑے دل و دماغ اندر خیال آ رہا ہوئے گا کہ اگے تے اسی حضرت بلال حبشی دے متعلق سنیا سی کہ او زمین تے چل دے نے اونا دے قدمہ دی آہٹ جنت اندر جاری ہون دی ہے، او بھی حدیث مبارکہ موجود ہے، لیکن سیدہ ام سلیم دے متعلق بھی حدیث مبارکہ موجود ہے۔ پیارے بھائیو، یہ اللہ تعالیٰ دا فیصلہ ہے کہ جیڑا ایمان لے کے آئے، نیک عمال کرے، زندگی اللہ رسول دے مطابق او دے احکامات دے مطابق گزارے، اللہ تعالیٰ پھر انجی عزت عطا کر دینے، انجی عظمتات شانہ عطا کر دینے۔ آئیے اللہ تعالیٰ دا قرآن سماعت فرمائیے اور سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور کردار نو سماعت فرمائیے۔ جتھے جتھے میرے معاشرے دے حوالے دے نال باتاں آن گیاں، میں کوشش کرانگا انشاءاللہ انہاں باتاں نو بھی تہاڈے سامنے ذکر کرا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ رب العزت میرے سمیت سانو سارے انو سنا کے بالخصوص میری ماما بہناں نو تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آئیے اللہ تعالیٰ دا قرآن سماعت فرمائیے۔ او مسلمانوں، میرے رب کریم نے فرمایا ہوں اے بس دعا دے چہرے والیا بلیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والے آؤں، علم نشرہ دے سینے والے آؤں، طاہا دی شان والے آؤں، بدر منیر دے مقام والے آؤں، وما رمیتا از رمیتا ولیکن اللہ حرما دے دین پاک والے آؤں، قد نرا تقلب وجہی کا بالسما دی پیشانی والے آؤں، وما ینتقو عن الہوا دیاں پاک بلیاں والے آؤں، یا ایوہ المزمل دی کالی کملی والے آؤں، یا ایوہ المدثر دی چادر اوڑھ کے سونے والے آؤں، یاسین والقرآن الحکیم دے تاج والے آؤں۔ فرمایا جی جی رب جلیل حکم کیے میری مکی مدنی سرکار دے سینہ پاک تے اللہ کریم نے اپنا قرآن پاک نازل فرمایا ہوں۔ فرمایا من عمل صالحا من ذکر او انسا وہو مؤمن فلنحیینہ حیاتا طیبا ولنجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون۔ رب کریم نے فرمایا ہوں اے دنیا کائنات اندر زندگی بسر کرنے والوں، جیڑا بندہ میرے ذات تے ایمان لے آئے گا اور میرے رسول تے ایمان لے آئے گا، جیڑی عورت میرے تے اور میرے رسول تے ایمان لے آئے گی پھر اس تو بعد نیک عمل کرے گی، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اسی عزت تے شان تے شوکت والی عظمت والی پاکیزہ زندگی عطا کر دیاں گے۔ او مسلمانوں، سیدہ ام سلیم دی زندگی بڑی پاکیزہ عزت والی زندگی سیدہ ام سلیم دی، عظمت والی زندگی سیدہ ام سلیم دی، شان والی زندگی سیدہ ام سلیم دی۔ عزتہ کیوں ملیاں سیدہ ام سلیم نو، شانہ کیوں ملیاں، مرتبہ تک مقام کیوں ملیاں سیدہ ام سلیم نو، شانہ کیوں ملیاں نے۔ آؤ مسلمانوں، میں عرض کرنا چاہنا ہوں، گل ابتدا تو ذرا توڑی خدمت اندر پیش کرنا چاہنا میں میری مکی مدنی سرکار سرکار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ پاک اندر اپنی نبوت دا اعلان کر دیتا بے، اللہ دی توحید اور اللہ دی توحید دا اعلان کر دیتا بے، اپنی رسالت دا اعلان کر دیتا بے۔ میری مکی مدنی سرکار نے جدو اپنی توحید نبوت تے اللہ دی توحید دا پرچار کیتا بے، سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ ایک کلمہ پڑھ کے مسلمان ہو جاندیاں نے۔ جس وقت مسلمان ہو گئی ہوں، انہاں دا پہلا شوہر جدا نام مالک بن نظر ہے، انہیں ہجے کلمہ نہیں پڑھے ہوں، ایک کلمہ پڑھ کے مسلمان نہیں ہویا ہوں۔ جدوں گھر آئیاں سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ جناب مالک بن نظر نو پتا چلے ہوں میری بی بی کلمہ پڑھ کے مسلمان ہو چکی ہے، میری بی بی عبداللہ دے بیٹے محمد دے دین تے ایمان لے کے آ چکی ہے، میری بیٹی نے کلمہ پڑھ لیا بے۔ مالک بن نظر پریشان ہو جاندہ بے، مالک بن نظر
نظر جناب ناراض ہو جاندا وے، اپنی بیوی نو تکلیفاں دینیاں شروع کر دیندا وے، کہندا نبی دا کلمہ چھڑ دے، مینوں پتہ چلیا تو بے دین ہو گئی ہے، مینوں پتہ چلیا تو اپنے آبا و اجداد دا دین چھڑ دیتا ہے، اپنے باپ دادا دا دین چھڑ دیتا ہے، مینوں پتہ چلیا تو نبی دی نبوت تے ایمان لے کے آ گئی ہے، لہذا میرا جناب میرا تیرے سامنے مطالبہ یہ ہے، اے ام سلیم تو نبی دا کلمہ جڑا پڑھیا ہے اس کلمے دا انکار کر دے، نبی دی نبوت دا انکار کر دے، اپنے آبا و اجداد دے دین تے دوبارہ واپس آ جاؤ، وگرنہ میں تینوں دکھ دیواں گا، تکلیفاں دواں گا، میں تینوں طلاق بھی دے سکنا وا، میں تینوں اپنے گھر دے وچوں بھی باہر کر دیاں گا۔ سیدہ ام سلیم نے ساریاں گلاں سنیاں تے صبر تے تحمل دے نال سیدہ ام سلیم فرماندیاں نے، اے میرے سر دے تاج جناب مالک بن نظر، تسی دکھ دے وہ مینوں پھر بھی برداشت ہے، تسی تکلیفاں دے وہ مینوں پھر بھی برداشت ہے، تسی طلاقاں دے وہ مینوں پھر بھی برداشت ہے، تسی اپنے گھر چوں مینوں باہر کر دے وہ مینوں پھر بھی برداشت ہے، لیکن میں کلمہ نہیں چھڈاں گی، جڑے دین تے میں ایمان لے آئی ہوں اس ایمان نو میں نہیں چھوڑاں گی، میں نبی دا کلمہ نہیں چھڑ سکتی، میں نبی دی نبوت دا انکار نہیں کر سکتی، میں بے دین نہیں ہوئی ہاں بلکہ میں تے دین اندر شامل ہو گئی ہوں، میں بے دین نہیں ہوئی ہاں بلکہ اصل دین تے میں ہن اپنایا ہے، ہن میری زندگی دے اندر بہار آ گئی ہے، ہن میری زندگی دے اندر رونقاں آ گئیاں نے، اگے میں غیر مسلم سا ہن مسلمان ہو گئی ہوں، ہن کلمہ پڑھ لیا ہے، میں نبی پاک دی امتی بن گئی ہوں، لہذا جتنے بھی دکھ دے لے، جتنے بھی پریشان کر لے، میں اس کلمے نو نہیں چھڑنا ہوں۔ اس مالک بن نظر نے بڑیاں تکلیفاں دینیاں شروع کیتیاں نے، بڑا دکھ دینا شروع کیتا ہے، لیکن سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نے دکھاں تے پریشانیاں نو برداشت کیتا ہوں، لیکن کلمہ نہیں چھڑیا۔ ادھر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ ارے چھوٹے جنے بچپن جناب بچپن دے اندر چھوٹی جی عمر حضرت انس بن مالک دی چھوٹی جی عمر اندر حضرت سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے نو بھی کلمے دی تلقین کرنا شروع کر دیتی، اپنے بیٹے نو بھی پڑھانا شروع کر دیتا، بیٹا پڑھ لا الہ الا اللہ، بیٹا پڑھ لا الہ الا اللہ، اپنے چھوٹے جے بیٹے نو بھی کلمے دی تلقین کرنا شروع کر دیتی۔ ایک دن سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ حضرت انس بن مالک نو کلمے دی تلقین کر رہی نے، اچانک انہاں دا شوہر مالک بن نظر آ جاندا وے، انہیں دیکھیا کہ بیٹے نو بھی کلمے دی تلقین کیتی جا رہی ہے، مالک بن نظر کہندے نے ام سلیم تو تے اپنے آبا و اجداد دا دین چھڑ دیتا ہے، تو تے بے دین ہو گئی ہے، میرے بیٹے نو تے نعوذ باللہ خراب نہ کر، میرے بیٹے نو تے بے دین نہ کر، میرے بیٹے نو تے کلمے دی دعوت نہ دے، اس میرے بیٹے نو تے دے حال تے چھڑ دے، ایدے آبا و اجداد دے دین تے چھڑ دے۔ سیدہ ام سلیم نو کہندے نے اے ام سلیم تو میرے بیٹے دا مستقبل خراب کر رہی ہے۔ سیدہ ام سلیم فرماندیاں نے نہ میرے سر دے تاج، میں اپنے بیٹے دا مستقبل خراب نہیں کر رہی بلکہ میں تے اپنے بیٹے دا مستقبل بنا رہی ہوں، میں اپنے بیٹے نو بے دین نہیں کر رہی بلکہ میں اپنے بیٹے نو سیدھے رستے تے لے کے آ رہی ہوں، اپنے بیٹے نو دین دی دعوت دے رہی ہوں۔ سیدہ ام سلیم نے صبر دا مظاہرہ کیتا، سیدہ ام سلیم نے جناب تحمل دا مظاہرہ کیتا، سیدہ ام سلیم نے جدو صبر و تحمل دا مظاہرہ کیتا، مالک بن نظر دی ایک گل بھی نہیں چلی، ایک ہتھ کنڈا بھی کم نہیں آیا، ایک گل بھی جناب کارگر ثابت نہیں ہوئی، بڑے دکھ دیتے تکلیفاں دیتیاں۔ سیدہ ام سلیم نے جدو کلمہ نہیں چھڑیا، استقامت اختیار کیتی ہے، مالک بن نظر ایک دن پریشان ہو جاندا وے، ناراض ہو کے غصے دے اندر آ کے اپنا سامان بنیا تے ملک شام دی طرف روانہ ہو جاندا وے، چلدا چلدا ملک شام اندر پہنچ گیا، شام اندر کسے دشمن نے مالک بن نظر نو قتل کر دیتا وے، مالک بن نظر حالت کفر اندر انتقال کر گیا۔ جس وقت سیدہ ام سلیم نو پتا چلیا میرے سر دے تاج نو شام اندر قتل کر دیتا گیا وے، مالک بن نظر نو جناب شام اندر قتل کر دیتا گیا وے، سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ جناب انہاں نے سوگ کیتا، انہاں نے دکھ دا اظہار کیتا، انہاں نے غم دا اظہار کیتا، کاش میرا شوہر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا، جہنم دی اگ تو بچ جاندا، کاش میرا شوہر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا، نبی پاک دا صحابی بن جاندا، نبی پاک دا امتی بن جاندا، اودے تے بھی جہنم دی اگ حرام ہو جاندی، اودے تے بھی اللہ دی جنت واجب ہو جاندی۔ دکھ تے پریشانی دا اظہار کیتا، الغرض سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ انہاں دا چھوٹا جہا بیٹا 10 سالہ بیٹا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ انہاں نے جناب اپنے بیٹے نو نال لیا، چل دیاں نبی پاک دی خدمت اندر حاضر
ہوئیاں نے عرض کر دیا نے محبوبہ میں اپنے بیٹے نو تواڈی خدمت واسطے وقف کرنی ہوں محبوبہ میں اپنے بیٹے نو تواڈی خدمت واسطے وقف کرنی ہوں اج تو بعد میرا بیٹا تواڈا خادم ہو گیا وے اج تو بعد میرا بیٹا تواڈی نوکری کرے گا اج تو بعد میرا بیٹا تواڈی خادمی کرے گا اج تو بعد میرا بیٹا تواڈیاں مسواکاں بنائے گا اج تو بعد میرا بیٹا تواڈیاں جُتیاں اٹھائے گا اج تو بعد میرا بیٹا تواڈا بستر بنائے گا اج تو بعد میرا بیٹا تواڈی نوکری کرے گا اج تو بعد میرا بیٹا تواڈی خادمی کرے گا محبوبہ میں اپنے بیٹے نو تواڈی خدمت اندر دے دیتا ہے میری مکی مدنی سرکار نے حضرت انس بن مالک نو قبول کر لیا وے فرمایا ٹھیک ہے ام سلیم خالہ جی ٹھیک ہے میں تواڈے بیٹے نو اپنی خدمت واسطے قبول کر لیا وے پھر حضرت انس بن مالک نے 10 سال میری مکی مدنی سرکار دی خدمت کیتی ہے 10 سال میرے نبی دی خدمت اندر گزارے نے لوگوں کتنی عزت تے عظمت والی بات ہے کوئی کسے دا بیٹا کسے ایم پی اے دا خدمت گزار بن جاندا وے کسے دا بیٹا کسے ایم این اے دا کسے ایم پی اے دا جناب نوکر ہے کسے دا بیٹا کسے وزیر دا نوکر ہے کسے دا بیٹا کسے مشیر دا نوکر ہے کسے دا بیٹا کسے وزیر دا نوکر ہے جناب ملک دے صدر دا نوکر ہے کسے دا بیٹا جناب پنڈ دے چوکیدار جناب پنڈ دے نمبردار تے سردار دا نوکر ہے میں قربان جاواں سیدہ ام سلیم دی عظمت تو سیدہ ام سلیم دے شان تو انہاں دا بیٹا خادم بنیا تے آخری پیغمبر دا خادم بنیا انہاں دا بیٹا نوکر بنیا تے آخری پیغمبر دا نوکر بنیا میری مکی مدنی سرکار دا خادم بن گیا وے حضرت انس بن مالک نے میرے نبی دیاں خدمتاں کرنیاں شروع کر دتیاں نے ادھر جس وقت لوکاں نو پتہ چلیا سیدہ ام سلیم دا شوہر فوت ہو گیا وے انہاں دا شوہر نو قتل کر دتا گیا سیدہ ام سلیم ایک بیٹے دی ماں نے لوکاں نے پیغام نکاح بھیجنے شروع کر دیتے نے بڑے لوگاں دی طرفوں پیغام نکاح آیا وے لیکن حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ہرے تک کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے نے میری بہنوں گل ذرا توجہ دے نال سنن والی میرے بھائیوں گل بڑا توجہ دے نال سنن والی وے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ انہاں دے کول ابو طلحہ جناب آئے نے انہاں نے پیغام نکاح دیتا ہے ابو طلحہ کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے نے ہجے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے امتی نہیں بنے انہاں نے جناب نکاح دا پیغام دیتا وے کہندے نے ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا ہوں میں تیرے نال شادی کرنا چاہنا ہوں سیدہ ام سلیم نے انکار کر دیتا ہوں فرمایا ابو طلحہ میں تیرے نال نکاح نہیں کر سکتی میں تیرے نال شادی نہیں کر سکتی ابو طلحہ واپس چلے جاندے نے کچھ عرصے تو بعد دوبارہ ابو طلحہ آئے نے آ کے پیغام میں نکاح دیتا ہوں کہندے نے اے ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا ہوں میں تیرے نال شادی کرنا چاہنا ہوں تو میرے نال نکاح کرنے واسطے تیار ہو جاؤ تو میرے نال شادی کرنے واسطے تیار ہو جاؤ لوگوں جان دے ہوئے ابو طلحہ کون نے ہجے کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے لیکن بہت بڑے تاجر نے 20 سالہ کڑیل کمارے نوجوان نے بہت بڑے مالدار نے بڑے پیسے تے بڑیاں دولتاں والے نے انہاں دے کولے پیسہ بھی بڑا ہے تے دولت بھی بڑی ہے مال بھی بڑا تے انہاں دے کولے پراپرٹی بھی بڑی ہے سونے چڑھ دی جوانی نوجوان نے 20 سال انہاں دی عمر ہے تے سیدہ ام سلیم نے جو کول جس وقت دوسری مرتبہ ابو طلحہ آئے نے آ کے کہندے نے ام سلیم تو میرے نال نکاح کر لے میں تینوں نکاح دا پیغام دینا وا سیدہ ام سلیم فرماندیاں نے اے ابو طلحہ میں تواڈے نال نکاح نہیں کر سکدی میں تواڈے نال شادی نہیں کر سکدی ابو طلحہ کہندے نے ام سلیم انکار کرن دی وجہ کی ہے میرے کولے پیسہ بھی موجود ہے میرے کولے دولت بھی موجود ہے میں نوجوان بھی ہوں میرا حسن و جمال بھی ہے پھر میرے کولوں انکار کیڑی گل تو کر دے ہو میرے نال تسی شادی کرنے واسطے تیار کیوں نہیں ہوندے میرے نال تسی نکاح کیوں نہیں کر دے سیدہ ام سلیم فرماندیاں نے اے ابو طلحہ تسی جان دے ہو میں کلمہ پڑھ کے مسلمان ہو چکی ہوں تسی جان دے ہو میں کلمہ پڑھ کے نبی پاک دے دین تے ایمان لے آئی ہوں نبی پاک دی نبوت اور رسالت تے ایمان لے آئی ہوں جبکہ ابو طلحہ تسی مشرک ہو تسی کلمہ نہیں پڑھے ہو تسی مسلمان نہیں ہوئے تسی نبی پاک دی ذات تے ایمان نہیں لے کے آئے ہو تسی نبی پاک دی نبوت تے ایمان نہیں لے کے آئے ہو ابو طلحہ میں مسلمان ہاں تے تسی جناب غیر مسلم ہو میں تو عید پرست ہاں تے تسی بت پرست ہو میں اللہ نو منن والی تے تسی بتاں نو منن والے ہو تسی مشرک ہو تے میں موحد ہاں اس واسطے میرا تہاڈا جوڑ نہیں بندا میں تہاڈے نال نکاح نہیں کر سکدی جدوں تک تسی کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوو گے میں تہاڈے نال نکاح نہیں کر سکدی وا قربان جاواں سیدہ ام سلیم دی سیرت تو مال نو بھی ٹھکرا دیتا وے دولت نو بھی ٹھکرا دیتا وے شہرت نو بھی ٹھکرا دیتا وے انہاں دی جوانی نو بھی ٹھکرا دیتا وے انہاں دے حسن و جمال نو بھی ٹھکرا دیتا وے
انہاں دے کنبے قبیلے تے خاندان نو بھی ٹھکرا دیتا وے، دین نو سامنے رکھیا اسلام نو سامنے رکھیا وے، عقیدہ توحید نو سامنے رکھیا۔ فرمایا اے ابو طلحہ جدوں تک تسی کلمہ پڑھ کے مسلمان نہیں ہو جاندے میں تواڈے نال نکاح نہیں کر سکدی۔ ابو طلحہ کہندے نے اے ام سلیم اگر میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں کیا پھر تسی میرے نال نکاح کر لو گے؟ سیدہ ام سلیم نے چہرے تے مسکراہٹ آئی ہے۔ ام سلیم فرماندیاں نے ابو طلحہ اگر تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے، اگر تسی نبی پاک دی نبوت تے ایمان لے آؤ گے پھر میں تواڈے نال نکاح کر لواں گی، پھر میں تواڈے نال شادی کرنے واسطے تیار ہو جاواں گی، بلکہ پھر میں اسے اسلام نو اپنا حق مہر قرار دے دواں گی، پھر تواڈے کلمہ پڑھن نو ہی اپنے واسطے حق مہر بنا لواں گی، پھر تواڈا حق مہر پھر نکاح کرن دے اندر حق مہر اسلام ہی تواڈا میرا حق مہر بن جائے گا، کلمہ پڑھنا ہی تواڈا میرا حق مہر بن جائے گا، پھر حق مہر دی صورت اندر تواڈے کولوں پیسے بھی نہیں لواں گی، تواڈے کولوں جائیداد بھی نہیں لواں گی، پھر جناب نکاح دے اندر حق مہر دے طور تے اسلام ہی تیرا میرا حق مہر بن جائے گا، کلمہ پڑھنا ہی تواڈا میرا حق مہر بن جائے گا۔ میں قربان جاواں حضرت ابو طلحہ انہاں دے دل اندر بڑا خیال آیا۔ سیدہ ام سلیم نے ایتھے بڑی جواز و تبلیغ کیتی وے، ایتھے بڑی نصیحتاں کیتیاں۔ فرمایا اے ابو طلحہ تسی کتنے عجیب انسان ہو، تسی بتاں دی پوجا کردے ہو، او بت جنہاں بتاں نو اپنے ہتھاں دے نال بناندے ہو، لکڑی دے بت جنہاں نو تسی تراش کے اپنا خدا بنا لیندے ہو، پھر جدوں تواڈے گھر اندر رگ جلان واسطے کوئی لکڑی نہیں ملدی پھر انہاں بتاں نو جناب اگ اندر جلا دیندے ہو۔ کیسے تسی عجیب انسان ہو، جنہاں بتاں نو اپنے ہاتھ نال بنا کے خدا سمجھدے ہو، انہاں بتاں نو تسی جناب لکڑی دیاں بتاں نو اگ اندر جلا کے چولہے اندر جلا کے راکھ کر دیندے ہو۔ کیسے عجیب انسان ہو، اسی اس اللہ دا کلمہ پڑھیا ہے جڑا حج القیوم ہے، از میں اس اللہ دا کلمہ پڑھیا ہے جڑا ہمیشہ تو زندہ تے ہمیشہ زندہ رہن والا ہے، جڑا کسے دا بھی محتاج نہیں، ساری دنیا دی محتاج ہے۔ ایسی واز کیتی، ایسا سب جناب انداز اپنایا ہے، جناب طلحہ دے جناب دل تے اثر کیتا۔ حضرت ابو طلحہ فرماندے نے اپنی زبان چو کہندے نے اے ام سلیم پھر مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو۔ پھر سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا نے انہاں نے کلمہ پڑھایا۔ حضرت ابو طلحہ کلمہ پڑھ دے نے فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے۔ پھر سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے جناب انس بن مالک نو فرماندیاں نے اے انس بن مالک میری جناب ابو طلحہ دے نال شادی دا انتظام کیتا جاوے۔ پھر جناب ابو طلحہ دے نال شادی دا انتظام کر دیتا گیا وے۔ پھر نکاح دے اندر حق مہر دے طور تے کلمہ پڑھنا ہی حق مہر بنا دیتا گیا، اسلام لے کے آنا ہی حق مہر بنا دیتا گیا۔ لوگوں میں تاریخ دیاں کتاباں اندر پڑھیا وے کہ اتنا پیارا حق مہر کسے دا نہیں جتنا پیارا حق مہر سیدہ ام سلیم دا وے، اتنا اچھا حق مہر کسے دا نہیں ہویا جتنا اچھا حق مہر سیدہ ام سلیم دا وے۔ اسلام لے کے آنا ہی حق مہر بن گیا، کلمہ پڑھنا ہی حق مہر بن گیا وے۔ ایتھے میں اپنی بہناں نو سبق دینا چاہنا ہوں، اپنی بہناں نو درس دینا چاہنا ہوں۔ میری بہنوں سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا نے اس مقام تے اپنی توحید والی غیرت دا اظہار کیتا، اپنی توحید پرستوں دا اظہار کیتا وے۔ فرمایا میں توحید پرستاں، مشرک دے نال میں نکاح نہیں کر سکدی، مشرک دے نال میں شادی نہیں کر سکدی۔ میری بہناں توحید تے استقامت اختیار کر، میری بہناں توحید پرست بن جاؤ۔ اولاد مل جاوے تے پھر بھی توحید پرست رہنا میں، اولاد نہ ملے تے پھر بھی توحید پرست رہنا میں، بیٹا مل جاوے تے پھر بھی توحید پرست رہنا میں، بیٹا نہ بھی ملے تے پھر بھی توحید پرست رہنا میں۔ زندگی دے اندر کدے بھی اللہ دی ذات نال کسے نو شریک نہیں بنانا، کدے بھی اللہ دی ذات نال کسے نو شریک نہیں بنانا، کدے بھی میری بہن اللہ دا کسے نو سنگی نہیں بنانا، کدے بھی اللہ دا در چھڑ کے غیراں دے در تے نہیں جانا، کدے بھی اللہ دا در چھڑ کے غیراں دے واسطے نظر و نیازاں نہیں دینیاں، کدے بھی اللہ دا ذات چھڑ کے کسے غیر دے نام تے چڑھاوا نہیں چڑھانا، کدے بھی اللہ نو چھڑ کے غیر اللہ دے نام دی کوئی چیز تقسیم نہیں کرنی۔ میری بہناں زندگی دے اندر
اندر سیدہ ام سلیم دی طرف اپنی توحید بنانی میں، انہاں دی طرح اپنی سیرت بنانی میں، انہاں دی طرح اپنا کردار بنانا میں، انہاں دی طرح اپنا کریکٹر بنانا میں، جویں سیدہ ام سلیم نے توحید اپنائی وے، جویں انہاں نے استقامت اپنائی وے، اوویں توحید اپنانی میں، انہاں اختتام جناب انہاں دی طرح اپنا انداز اپنانا میں، تے زندگی دے اندر اپنا یہ مزاج بنا لو، زندگی دے اندر اپنا یہ طریقہ بنا لو، زندگی دے اندر اپنی یہ جناب اپنی زندگی دا محور تے مرکز بنا لو کہ سر چکانا ہے تے اللہ دے سامنے، سجدہ کرنا تے اللہ دے سامنے، رکوع کرنا تے اللہ دے واسطے، قیام کرنا تے اللہ دے واسطے، نظر بھی اللہ دے واسطے، میری بہنوں نیاز مننی ہے تے اللہ دی واسطے، منت مننی ہے تے اللہ دے واسطے، میری بہنوں کدے بھی اللہ دے نال کسے نوں شریک نہیں کرنا۔ جدوں اسی رب دا کھانے آؤ، جدوں اسی رب دا کھانے آؤ، جدوں رب دی دتی زمین تے زندگی بسر کرنے آؤ، جدوں رب دے آسمان دے تھلے اسی زندگی بسر کرنے آؤ، پھر سانو اللہ دے سامنے جھکنا چاہیدا وے۔ جدوں گل آئی ہے تے پھر میں انج کیوں نہ کہہ دیواں، میری بہنا انج کہہ دیا کر، اپنی زبان چو اس طرح دے توحید والے ترانے بولیا کر، توحید والیاں گلاں اپنی زبان چو کریا کر، تے اس طرح کہہ دیا کر کہ رب دا کھائیے، رب دا گائیے، رب دا کھائیے، رب دا گائیے، غیراں دے در تے اسی کیوں جائیے۔ ایک کہو نا سبحان اللہ۔ اسی سارے رب دے سامنے چکن والے ہیں، کیوں جے اسی سارے ہی رب دے سامنے چکن والے ہیں، اور رب دا کھائیے، رب دا گائیے، غیراں دے در تے اسی کیوں جائیے، غیراں دے در تے اسی کیوں جائیے۔ مر سکنے آ کٹ سکنے آ، مر سکنے آ کٹ سکنے آ، بوغ رب دا نہیں او چھڈ سکنے آ، بوغ رب دا نہیں او چھڈ سکنے آ۔ پکی یاری، پکی یاری رب نال لائیے، غیراں دے در تے اسی کیوں جائیے۔ تے عقیدہ بنا لو، اے دنیا والے کچھ نہیں کر سکدے، اے سارے اختیار میرے کل رب دے، اے سارے اختیار میرے کل رب دے۔ رونگ نمبرا، رونگ نمبرا تو نہ توکھا کھائیے، غیراں دے در تے اسی کیوں جائیے۔ اللہ کریم سیدہ ام سلیم جیسی سیرت اور کردار اور انہاں جیسا عقیدہ توحید سانو بنان دی توفیق نصیب فرمائے۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ کتنی عظیم و شان عورت نے، کتنی عزت عظمت والی عورت نے۔ آؤ سنو، آؤ مسلمانوں، میں عرض کرنا چاہنا ہوں میرے امام الانبیاء نو ماننے والوں، حسنین کریمین دے نانا جان دا کلمہ پڑھنے والوں، میری مکی مدنی سرکار سرکار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ماننے والو سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، کتنی پیاری سیرت اینا دی، کتنا پیارا کردار اینا دا۔ میری مکی مدنی سرکار دنال بے تحاشا محبت کرنے والیاں، میری مکی مدنی سرکار دنال بے تحاشا پیار کرنے والیاں نے کتنا پیار کر دیا سیدہ ام سلیم، نبی پاک نال کتنی محبت کر دیا نے، نبی پاک نال کتنا پیار کر دیا نے۔ میں تاریخ دی کتاب اندر پڑھیا وے، میں حدیث دی کتاب اندر پڑھیا وے، حضرت انس بن مالک رضی اللہ کو تعالیٰ عنہ بیان کر دینے سیدہ ام سلیم رضی اللہ کو تعالیٰ عنہ دے متعلق، اپنی ماں دے متعلق بیان کر دینے سیدہ ام سلیم رضی اللہ کو تعالیٰ عنہ دے متعلق فرمان دینے ساڑھے کار اندر ایک بکری سی، وہ بکری دودھ دیا کر دی، میری ماں اس بکری دا دودھ جمع دیا کر دی سن۔ جس وقت دودھ جمع دین دی جناب اس وقت دی مدانی دے نال دودھ دے وچوں جناب کیوں تیار کر لیا جاندا، کیوں تیار کر کے اس کیوں نو پکا کر کے چمڑے دے کچھ چھوٹے جے برتن اندر بند کر کے رکھ دیندیاں۔ کئی دن میری ماں ایسا کر دیا رہیاں نے، جدوں چھوٹا جے برتن پر گیا وے لوگوں سننا توجہ دے نال، کتنی محبت کر دیا نبی پاک دے نال، کتنا پیار کر دیا نبی پاک دے نال۔ جس وقت حضرت انس بن مالک فرماندے نے او چمڑے دا چھوٹا جے برتن جناب بکری دے دودھ دے وچوں کڈے ہوئے جناب اس گھی دے نال پر گیا وے، سیدہ ام سلیم نے اپنے
اپنی لے پالک ایک بیٹی نو بلایا، بلا کے فرمایا اے میری بیٹی، اے جناب چمڑے دا برتن اے اندر بکری دے دودھ دے وچوں کیوں تیار کیتا گیا وے، اے کیوں نبی پاک دی خدمت اندر لے جاؤ، میری طرفوں نبی پاک نو تحفہ دے کے آؤ، میری طرفوں نبی پاک نو گفٹ دے کے آؤ۔ اے لے پالک بیٹی چل دی میری مکی مدنی سرکار دی خدمت اندر پہنچی ہے، نبی پاک دی خدمت اندر اے بکری دا جناب کی پیش کیتا وے، نبی پاک علیہ السلام نے او کی والا جناب چمڑے دا مشکی دا چمڑے دا چھوٹا جا برتن پکڑیا وے، برتن پکڑ کے تے اپنے گھر والیاں نو فرمایا اے دے وچوں کیوں کڈ لو، برتن خالی کر کے تے بچے نو واپس کر دیتا جاوے، برتن خالی کر دیتا گیا، خالی کر کے برتن واپس کر دیتا گیا وے۔ اے بیٹی واپس اپنے گھر نو چلی ہے، چل دی اپنے گھر اندر واپس آئی ہے تے گھر دے اندر آ کے اپنی دیوار دے نال ایک کل لٹک رہا وے، اس کل دے نال آ کے چمڑے دا اے برتن آ کے ٹنگ دیندیاں نے۔ تھوڑی دیر گزری ہے، سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئیاں نے، جس وقت دیکھے آؤ دیوار دے نال اس جناب کل دے نال او جناب چمڑے والا چھوٹا جا برتن لٹک رہا وے، برتن دے وچوں جناب کیوں دے چھٹے زمین تے گر رہے نے، کیوں دے چھٹے زمین تے گر رہے نے۔ سیدہ ام سلیم نے اپنی بیٹی نو جلدی دے نال فرمایا کہ میری بیٹی میں تے آکھیا سی کہ کیوں والا برتن نبی پاک دی خدمت اندر پیش کیتا جاوے، کیوں نبی پاک نو گفٹ اندر دے کے آوو، کیوں نبی پاک نو تحفے اندر دے کے آوو، اے میری بیٹی تو کیوں نہیں دے کے آئی، آ ویکھنا کیوں دے قطرے تے زمین تے گر رہے نے، برتن کیوں دے نال بھریا پیا وے۔ بیٹی کہندی ہے کہ میری پیاری امی جان میں تے کیوں والا برتن نبی پاک دے گھر اندر خالی کر کے آئی ہوں، اے برتن تے سارا ہی نبی پاک دے گھر اندر میں خالی کر کے آ گئی سا، میں تے خالی برتن لے کے اے دیوار دے نال آ کے لٹکا دیتا ہے، مینوں پتہ نہیں کہ برتن دے اندر کیوں کتھوں آیا ہے، مینوں پتہ نہیں کہ برتن دے اندر کیوں کتھوں آیا ہے۔ سیدہ ام سلیم نے جس وقت یہ گلاں سنیاں تے پریشان ہو گئیاں، کیوں والا برتن اپنے ہاتھ اندر پکڑیا تے چل دی نبی پاک علیہ السلام دی خدمت اندر پہنچیاں نے، نبی پاک دی خدمت اندر حاضر ہو کے سارا واقعہ عرض کیتا، عرض کر دیا نے محبوبہ میں تہاڈی خدمت اندر کیوں پیش کیتا، اسی خدمت جناب کیوں قبول کر کے برتن خالی کر کے واپس بھیج دیتا ہوں، میری بیٹی نے برتن جا کے جناب اپنی دیوار دے نال لٹکا دیتا ہوں، محبوبہ کیوں دے نال برتن پھر بھی پریا ہویا، محبوبہ میں پریشان آ کے کیوں کتھوں آ گیا وے، محبوبہ میں بڑی پریشان ہوں، برتن اندر کیوں کتھوں آ گیا وے۔ میری مکی مدنی سرکار نے سنیا، سن کے میرے مصطفیٰ کریم مسکرا کے فرماندے نے اے خالہ جان ام سلیم رضی اللہ تعالی عنہ، تو نبی پاک نو تحفہ دیتا سی، تو نبی پاک نو گفٹ دیتا سی، تو نبی پاک نو ہدیہ دیتا سی، اے ام سلیم تو نبی پاک نو ہدیہ دیتا سی، ہدیہ دے اندر تو بکری دا دودھ دیتا سی، ہدیہ دے اندر تو بکری دا کیوں دیتا سی، تو مینوں ہدیہ دیتا سی تے تیرے واسطے ہدیہ اللہ کریم نے آسماناں تو نازل فرما دیتا ہے۔ ام سلیم تسی مینوں بکری دا کیوں ہدیے اندر دیتا سی تے تواڈے واسطے ہدیہ تے تحفہ اللہ تعالیٰ نے آسماناں تو نازل کر دیتا ہے۔ اے جڑا جناب چمڑے دا چھوٹا جا برتن کیوں دے نال بھریا پیا اے میں نہیں بھریا، اللہ نے اپنی رحمت قدرت کاملہ دے نال اس برتن نو بھریا ہے۔ ام سلیم تسی مینوں تحفہ دیتا سی، میری جگہ تے تانوں تحفہ اللہ تعالیٰ دی ذات نے دے دیتا ہے۔ یار کڈی عظیم انسان ہے، کتنی عظیم عورت ہے جنہاں نو اللہ پاک دی طرفوں تحفہ آیا ہے، جنہاں نو اللہ پاک دی طرفوں گفٹ آیا ہے، جنہاں نو اللہ پاک دی طرفوں ہدیہ آیا ہے۔ آؤ مسلمانوں میں عرض کرنا چاہتا ہوں میری مکی مدنی سرکار نو ماننے والو، حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والو، سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ کتنی عظیم و شان عورت نے، کتنی عزت عظمت والی عورت نے۔ آؤ مسلمانوں میں عرض کرنا چاہتا ہوں میں تاریخ دی کتاب اندر پڑھیا ہوئے حضرت انس بن مالک بیان کر دینے فرمان دینے ایک دن میرے ابا جان حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ چل دے اپنے گھر اندر آئے نے، آ کے کہندے نے نہیں ام سلیم میں مسجد نبی دے وچوں آ رہی ہاں، میں نبی پاک دے چہرے تے پریشانی دے اثرات ویکھے نے، میں نبی پاک دے چہرے تے پریشانی دے اثرات ویکھے نے، اج نبی پاک گل بھی نہیں سن کر سکدے، اج نبی پاک دی آواز بھی نہیں سے نکل رہی، نبی پاک دی اج آواز بڑی دھیمی سی، اج نبی پاک بڑے پریشان نظر آ
رہے سن مینوں انج لگدا ہے جویں نبی پاک نو بھوک لگی ہوئی سی مینوں انج لگدا ہے جویں نبی پاک نے کئی دنوں تو کھانا نہیں کھادا مینوں انج لگدا ہے جویں کئی دنوں تو نبی پاک بھوکے نے اوے لوگو اے بھوکاں پیاساں تے برداشت کرنیاں پیندیاں نے اے دکھ تے برداشت کرنے پیندے نے لوگو حالات ہمیشہ ایک جیسے نہیں رہندے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ کریم فرماندے نے لوگو اے دن اسی لوگاں دے واسطے پھیر کے لے کے آنے ہو کدے خوشیاں بھی آ جاندیاں نے تے کدے غمیاں بھی آ جاندیاں نے کدے سہولتاں بھی آ جاندیاں نے کدے بندے دے کول خوشحالیاں آ جاندیاں نے کدے بندہ پریشانیاں اندر بھی مبتلا ہو جاندا وے کدے بندہ مالی طور تے بڑا مضبوط ہو جاندا وے تے کدے مالی طور تے کمزور ہو جاندا وے کدے بندے دے پڈولے دانیاں دے نال بھرے ہوندے نے تے کدے بندے دے پڈولے بھی خالی ہو جاندے نے حتیٰ کہ بازار وچوں بھی آٹا نہیں ملدا دکاناں تو بھی آٹا نہیں ملدا شہراں تو بھی آٹا نہیں ملدا لوگو اے کوئی اج میرے ملک دی صورتحال ہے میں ہاتھ بن کے تواڈے سامنے عرض کراں گا اے میرے پیارے بھائیو نبی پاک نے بھی بھوکاں برداشت کیتیاں نے نبی پاک نے بھی بھوک برداشت کیتی ہے نبی پاک نے بھی پیاس برداشت کیتی ہے حتیٰ کہ سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے فرماندیاں نے کہ 40 دن ساڈے گھر دے اندر اگ نہیں سی جلیا کردی ساڈے چولہے دے اندر اگ نہیں سی جلیا کردی ایک موقع تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی مینوں بھوک بڑی لگی ہے نبی پاک فرماندے نے ابو ہریرہ کتنی کہ بھوک لگی ہے ابو ہریرہ نے اپنے پیٹ تو کپڑا ہٹایا کپڑا ہٹا کے فرماندے نے محبوبہ ویکھ لو بھوک دی وجہ کر کے میرے پیٹ تے ایک پتھر بنیا ہویا ہے محبوبہ اتنی مینوں بھوک لگی ہے میرے پیٹ تے بھوک دی وجہ تو ایک پتھر بنیا ہویا ہے نبی پاک نے سنیا اپنے چہرہ جناب اپنے جسم مبارک تو کپڑا ہٹایا اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹایا فرمایا کہ ابو ہریرہ ویسے تے میں دسنا نہیں سی چاہندا ویسے تے میں اظہار نہیں سی کرنا چاہندا ویسے میں ذکر نہیں سی کرنا چاہندا لیکن ابو ہریرہ تیری تسلی واسطے میں تینوں بکھانا چاہنا وا اے ابو ہریرہ اگر تو اپنے پیٹ تے بھوک دی وجہ تو ایک پتھر بنیا وے تیرے نبی نے بھوک دی وجہ کر کے اپنے پیٹ تے 2 پتھر بننے نے تیرے نبی نے بھوک دی وجہ تو اپنے پیٹ تے 2 پتھر بننے نے لوگوں اے بھوکاں بھی آ جایا کر دیاں نے حکمراناں دا شکوہ نہیں کرنا حاکم وقت دا شکوہ نہیں کرنا کسے بندے دا بھی شکوہ نہیں کرنا مہنگائی دے عالم اندر میں سبق دینا چاہنا آؤ اللہ دی طرف رجوع کریے آؤ توبہ استغفار کریے آؤ اپنے گناہاں دی بخشش طلب کریے اپنے گناہاں دی بخشش منگیے مہنگائی آئی ہے تے ساڈے گناہاں دی وجہ تو مشکلاں آئیاں نے تے ساڈے گناہاں دی وجہ تو آئیاں نے حالات تنگ ہوئے نے تے ساڈے گناہاں دی وجہ تو تنگ ہوئے نے کسے دا شکوہ کرن دی ضرورت کوئی نہیں کسے دی شکایت کرن دی ضرورت کوئی نہیں بلکہ اللہ دے نال تعلق جوڑن دی ضرورت ہے اللہ دے نال تعلق مضبوط کرن دی ضرورت ہے اللہ کریم قرآن پاک اندر نے فرماندے نے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرْآنِ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ میرے اللہ کریم نے فرمایا لوگوں اگر ایک بستیاں والے اگر ایک دیہاتاں والے اگر ایک پنڈا والے میری ذات تے ایمان لے کے آ جاون اے تقوی اختیار کر لیون میں انہاں دی مہنگائی نو ختم کر دیواں میں انہاں دے حالات تبدیل کر دیواں آسمان تو بھی برکتاں دا نزول کر دیواں زمین تو بھی برکتاں دا نزول شروع کر دیواں لہذا مہنگائی دے اندر کسے دا شکوہ کرن دی ضرورت کوئی نہیں اپنے گناہاں دی طرف آئیے اپنے گناہاں تو معافی منگیے اپنے گناہاں تو توبہ کیجئے ایک قید سالی تے نبی پاک دے دور اندر بھی آئیے حضرت ابو طلحہ فرماندے نے اے ام سلیم اج میں ویکھیا ہے اج نبی پاک دی بھوک دی وجہ کر کے آواز بھی نہیں نکل رہی ام سلیم میرا دل کردا ہے نبی پاک نو اپنے گھر اندر بلائیے تے نبی پاک نو کھانا کھلائیے تاکہ نبی پاک دی طبیعت کچھ بہتر ہو جاوے سیدہ ام سلیم فرماندیاں نے اے میرے سر دے تاج میں قربان جاواں میں نبی پاک دی جناب ذات تو قربان جاواں اے جناب ابو طلحہ اور تے گھر اندر کوئی چیز بھی موجود کوئی نہیں چند جو دیاں روٹیاں جناب میں پونے دے اندر لپیٹ کے رکھیاں نے میں کپڑے دے اندر لپیٹ کے رکھیاں نے وہ چند روٹیاں ہی اپنے گھراں دے اندر موجود نے انج کرو خاموشی دے نال جاؤ جا کے نبی پاک نو لے کے آ جاؤ نبی پاک نو آکھو کہ تواڈے کھانے دا انتظام ہے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ چل دے مسجد نبی پاک اندر گئے نے جا کے نبی پاک دے کان اندر فرماندے نے محبوبہ گھر اندر تواڈے کھان دا انتظام کیتا گیا ہے گھر اندر تواڈی روٹی دا انتظام کیتا گیا ہے لہذا گھر تشریف لے کے آؤ محبوبہ کھانا تناول فرماؤ نبی پاک علیہ السلام فرماندے نے ابو طلحہ تسی جاؤ
جاؤ تے میں آ رہا ہوں. جناب ابو طلحہ جدوں جان لگے نے نبی پاک دے کولے صحابہ کرام موجود نے. میں تاریخ دیاں کتاباں اندر پڑھیا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولے اس وقت 70 یا 80 صحابہ کرام تشریف فرما سن. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بآواز بلند فرمایا کہ اے میرے پیارے صحابہ اج ابو طلحہ نے اپنے گھر اندر اپنی دعوت دا انتظام کیتا وے, لہذا چلو چلیے تے جا کے ابو طلحہ دے گھر اندر جا کے کھانا کھائیے. چلیے تے ام سلیم دے گھر اندر جا کے کھانا کھائیے. جدوں حضرت ابو طلحہ نے سنیا اے پریشان ہو جاندے نے, ساڈے گھر اندر تے چند جو دیاں روٹیاں نے. نبی پاک نے اتنے سارے صحابہ کرام نو کہہ دیتا وے کی بنے گا کتے بےعزتی نہ ہو جاوے. تسی جان دیو کہ جدوں شادی بیاہ تے خوشی دے موقع تے کھانا کم ہو جاوے بندے دی عزت تے بےعزتی دا سوال بن جاندا وے. حضرت ابو طلحہ پریشان ہو جاندے نے, پریشانی دے عالم اندر اپنے گھر دی طرف دوڑاں لگا دیندے نے. چلدیاں سیدہ ام سلیم کولے آئے, آ کے بڑے پریشانی دے اندر سیدہ ام سلیم نو کہندے نے ام سلیم کم تے بڑا خراب ہو گیا, میں تے نبی پاک دے کن اندر جا کے آکھیا سی محبوبہ تواڈے کھانے دا انتظام کیتا گیا ہے. نبی پاک نے صحابہ کرام اندر اعلان کر دیتا وے او تے 70-80 صحابہ کرام نو لے کے ساڈے گھر اندر تشریف لے کے آ گئے نے. محبوبہ اے ام سلیم کتنی پریشانی دی بات ہے, اپنے گھر اندر تے چند روٹیاں موجود نے. میں قربان جاواں سیدہ ام سلیم تو میری بہنوں ذرا سنیا جے, مہمان آ جاوے تے اپنے متھے تے وٹ نہ پایا کر, مہمان آ جاوے تے پریشان نہ ہویا کر, مہمان آ جاوے تے غم زدہ نہ ہویا کر, مہمان آ جاوے تے رنجیدہ نہ ہویا کر, بلکہ خوش ہویا کر اپنی اللہ دی رضا تے. مہمان اللہ دی رحمت ہویا کر داوے, مہمان اللہ دی طرفوں کئی جناب تیرے واسطے خوشی دے پیغام لے کے آندا وے. ایتھے میرے دل و دماغ اندر ایک واقعہ آ رہا تے میں چاہنا کہ واقعہ تانوں سنا دیواں. میں لاہور اندر گیا ہوں, ایک مل دے جی ایم دے نال جناب ساڈی ملاقات ہوئی ہے. اسی انہاں نو آکھیا قاری یوسف فاروقی صاحب بھی ساڈے نال نے, دیگر دوست صاحب بھی ساڈے نال نے, جنرل مینیجر ایک مل دا جی ایم جدا نام جناب محمد سلطان ہے, بڑے اچھے آدمی نے, بڑے ہی پیارے تے مہمان نواز آدمی نے. اسی انہاں نو ٹائم دیتا ہوں, اسی عشاء تو بعد تواڈے گھر حاضر ہو رہے ہوں. جناب سلطان فرماندے نے موسٹ ویلکم جی آیا نو ست بسم اللہ, آؤ ساڈے گھر تشریف لے کے آؤ نا جناب. لیکن جاندیاں ساڈا پلان تبدیل ہو گیا. اسی جناب سلطان صاحب نو کال کیتی, اسی عشاء سے بجائے مغرب تو بعد تواڈے کول آ رہے ہوں. جناب سلطان فرماندے نے کوئی گل نہیں قاری صاحب تسی تشریف لے کے آؤ. جدوں اسی انہاں دے گھر اندر گئے ہوں, اسی تھوڑی دیر انہاں دے گھر اندر آرام کیتا وے. جناب ٹیبل تے کھانا لگنا شروع ہو گیا, ٹیبل تے ڈشاں لگنیاں شروع ہو گئیاں. میں کہنا کمال درجے دا کھانا, بڑے اعلیٰ قسم دیاں ڈشاں بنائیاں گئیاں نے. اتنا بڑا ٹیبل تے ٹیبل ڈشاں دے نال بھر گیا, ٹیبل ڈشاں دے نال بھر گیا. اسی کھانا کھادا, ادھر نماز عشاء دا ٹائم ہو گیا, اسی کھانا کھا رہے ہوں. مسجد دے اندر اذان ہوئی ہے. جناب سلطان نے جس وقت اذان سنی سانو اپنی جگہ تے چھوڑیا تے مسجد اندر روانہ ہو گئے نے. عشاء دی نماز پڑھ کے واپس آئے نے. اسی جناب سلطان نے پوچھیا جناب تسی تے عشاء دی نماز پڑھن چلے گئے, سانو اپنے گھر چھڈ کے چلے گئے, تسی یہ نہیں سمجھیا کہ اسی تواڈے واسطے اجنبی ہوں, تسی یہ نہیں سمجھیا کہ اسی تواڈے گھر آ کے بیٹھے ہوں, تسی اذان سنی تے سانو چھڈ کے چلے گئے. جناب سلطان نے جڑی گل کیتی ہے دل دی تختی تے لکھن والی, دل دی پھٹی تے منقش کرن والی وے. جناب سلطان اس مل دے جی ایم جنرل مینیجر فرماندے نے قاری صاحب تسی تواڈے کولوں ہی حدیثاں سنیاں نے کہ جدوں مسجد نبوی دے اندر اذان ہو جاندی نبی پاک سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو ایویں چھڈ کر کے چلے جاندے سن جویں سیدہ عائشہ دے نال کوئی تعلق ہی نہیں ہوندا. میں تے نبی پاک جو حدیث مبارکہ تے عمل کیتا ہے. خیر اسی کھانا کھادا, کھانا کھا کے جدوں اسی فارغ ہوئے ہاں, جدوں جس وقت اسی واپس آن لگے یہ جنرل مینیجر کہندا قاری صاحب رکیا جے میری گل سنیا جے, 8 دن ہو گئے ساڈے گھر کوئی مہمان نہیں سی آیا. میرے بیٹیاں بھی پریشان سن, میرے بیٹے بھی پریشان سن, میری بیوی بھی پریشان سی, میں خود بھی بڑا پریشان سا. اللہ خیر کرے 8 دن ہو گئے گھر اندر کوئی مہمان کیوں نہیں آیا, گھر اندر کوئی پرونا کیوں نہیں آیا. اسی سارے پریشان سا. میریاں بیٹیاں کہندیاں سن ابا استغفار کرو ساڈے گھر اندر مہمان کیوں نہیں آ رہا. میری بیوی کہندی سی ابا جان اللہ دے کولوں معافیاں منگیے ساڈے گھر اندر مہمان کیوں نہیں آ رہا. سارے ہی کہندے سن اللہ خیر کرے 8 دن گزر گئے نے ساڈے گھر مہمان کیوں نہیں آیا. اج تسی مہمان آئے ہو تے میریاں بیٹیاں دے دل باغ باغ ہو گئے نے. اج تسی مہمان آئے ہو میری بیوی دا بھی دل باغ باغ ہو گیا وے. قاری صاحب تسی اگر عشاء تو بعد آندے اسی اتنے کھانے ہور تواڈے واسطے بنا دیندے, اسی اتنیاں ڈشاں ہور تواڈے واسطے بنا دیندے. اسی تے ترس گئے ساں کہ کوئی مہمان آوے, اسی
تے سکرے سا کوئی ساڑے کر مہمان آوے جدوں اسی واپس آن لگے جناب سلطان اس جنرل مینیجر نے سانو 17 قرآن پاک دے نسخے تحفے دے اندر دیتے 17 قرآن پاک دے نسخے سانو گفٹ اندر دیتے فرمایا جاؤ کاری صاحب لے جاؤ اپنے مدرسے تے ادارے دے اندر بچیاں نو دے آجے میری بہنوں اج بھی ایسے بندے موجود نے میں عرض کرنا چاہنا ہوں میری بہنہ اپنے متھے تے وٹ نہ پایا کر مہمان تیرے گھر اندر آ جاوے اللہ دا شکر ادا کریا کر جدوں جناب ابو طلحہ آ کے عرض کر دینے اے ام سلیم نبی پاک اتنے صحابہ نو لے کے آ رہے نے سیدہ ام سلیم دے چہرے تے پریشانی نہیں آئی بلکہ مسکرا پئیاں نے مسکرا کے فرماندیاں نے اے جناب ابو طلحہ پریشان ہون دی لوڑ کا دیے غم زدہ ہون دی لوڑ کی ہے اپنے گھر اندر جو پیا ہے نبی پاک دی خدمت اندر پیش کر دواں گی اگر رب جانے تے رب دا نبی جانے اگر رب جانے تے کھانا جانے اللہ خود دی برکتاں پا دے گا اے دے اندر پریشان ہون دی لوڑ کی ہے ادھر نبی پاک چل دے تشریف لے کے آئے نے دروازہ کھٹکھٹایا گیا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ 10 صحابہ کرام ابو طلحہ دے گھر اندر داخل ہوندے چلے جاؤ تے کھانا کھا کے اپنے گھراں نوں روانہ ہوندے چلے جاؤ 10 صحابہ کرام جناب ابو طلحہ دے گھر آ رہے نے سیدہ ام سلیم دے گھر آ رہے نے 10 صحابہ آئے تے کھانا کھا کے چلے گئے 10 صحابہ آئے تے کھانا کھا کے چلے گئے پھر 10 صحابہ آئے تے کھانا کھا کے چلے گئے نے حتیٰ کہ مورخین نے لکھیا ہوئے 80 صحابہ کرام کھا گئے کھانا کھان والے مک گئے لیکن کھانا مکیا بولو کھانا کھان والے مک گئے وہ کھانا کھان والے سارے کھا کے چلے گئے لیکن ام سلیم دے گھر وچوں کھانا مکیا نہیں مکیا اے او سیدہ ام سلیم نے رضی اللہ تعالی عنہ رحمت اللہ علیہ یار اتنی عظیم ہستیاں نے انہاں ہستیاں دا ذکر شروع کر دئی اللہ دی قسم ٹائم دا ہی پتہ نہیں چلدا تے میں گھڑی ول وینا تے گھڑی مینوں کچھ اور دسدی ہے تواڈے چہرے ول وینا انج لگدا کہ جویں جمعے دا خطبہ ہونی شروع ہو رہا ہے ایویں ہر جمعے کوئی 5-7 منٹ ود ہو جاندے تہاڈا ذوق شوق ویکھ کے تہاڈی محبت تے پیار ویکھ کے میری بہنوں اوے اگر اسی زندگی اللہ رسول دے نام لگا دئیے ساڈے کھانے وچ بھی برکت آ جائے ساڈے پینے وچ بھی برکت آ جائے ساڈی روٹی اندر بھی برکت آ جائے ساڈے پانی اندر بھی برکت آ جائے میری بہنوں اے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک مرتبہ نا حضرت ابو طلحہ تے سیدہ ام سلیم گئیاں میں گل مختصر کراں جا کے عرض کیتی محبوبہ ساڈے واسطے دعا کرو نبی پاک نے دعا کیتی فرمایا ابو طلحہ ام سلیم اللہ نے تہاڈی اس رات اندر برکت نازل فرما دیتی ہے اللہ نے تہاڈی رات میں برکت بنا دینی ہے پھر رات کیسی وہ برکت بنی اللہ پاک نے سیدہ ام سلیم نو ایک بیٹا عطا کیتا اس بیٹے دا نام سیدہ ام سلیم نے عبداللہ رکھیا عبداللہ جس وقت نوجوان ہوئے جناب عبداللہ رحمت اللہ علیہ جدو نوجوان ہوئے اللہ پاک نے اتنی برکتاں فرمائیاں حضرت عبداللہ نو نبی پاک نے 7 بیٹے اللہ کریم نے 7 بیٹے حضرت عبداللہ نو عطا کیتے سیدہ ام سلیم دے بیٹے حضرت عبداللہ نو 7 بیٹے عطا فرمائے تے 7 دے 7 بیٹے اللہ پاک نے قرآن پاک دے حافظ بنا دیتے حدیث دے عالم بنا دیتے جدہ ایک بیٹا حافظ ہوئے وہ کہندا ہے میں حافظ قرآن دا والد ہاں تے جدے سارے بیٹے ہی حافظ قرآن ہون اللہ پاک ساڑی اولاد نو نیک بنائے اللہ پاک سانو نیک بنائے اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین سارے بھائی بہنہ مل کے اللہ پاک دے کار دے نال زیادہ تو زیادہ تعاون کرو اللہ تعالیٰ تعاون قبول و منظور فرمائے